اب میں مختصر وقت کے اندر اپنی خوشی دے نال اپنے شیخ اسی ادارے دے امام اور خطیب میری مراد فضیلت الشیخ قاری محمد یونس اوٹ حافظہ اللہ تعالیٰ کہ وہ آئیں اور آباہیوں کے سامنے ہم کلام ہوں صرف 7 سے 10 منٹ تک چلو کوئی نہیں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وقفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم جتے میرے حضور دے قدم لگے اس تھام ورگی کوئی تھان نہیں ہو جتے میرے حضور دے قدم لگے اس تھام ورگی کوئی تھان نہیں ہو تے جڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو چلو چلیے تے کعبے دے ہیٹھ بئیے چلو چلیے تے کعبے دے ہیٹھ بئیے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دے ذات اقدس واسطے جو کہ اللہ ہی داتا مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا بیٹے اور بیٹیاں عطا کرنے والا عزت اور ذلت دا مالک ہوا اور شفا دا مالک اللہ رب العالمین ہے اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین نبی رحمت رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے میرے تو قبل میرے بڑے ہی پیارے بھائی حافظ محمد نعیم محمدی صاحب حافظہ اللہ تعالی جو تہاڈے سامنے نعتیہ کلام پیش کر رہے سی انہاں تو بعد بھائی محمد ارشد صاحب تو میرے تو فوراً بعد انشاءاللہ فضیلت الشیخ بلبل قرآن مولانا قاری عبداللہ فروق حافظہ اللہ تعالی انشاءاللہ انہاں دا خصوصی خطاب ہوئے گا
اور میں شکر گزار ہوں میرے محترم بھائی حافظ محمد زاہد اقبال صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ بڑی دینی خدمات کر رہے ہیں، جمعہ بھی ریکارڈ کر رہے ہیں، چھوٹے تو چھوٹا درس ہوئے وہ بھی الحمدللہ ریکارڈ کرنے واسطے آ رہے ہیں۔ دعا کرو سارے ساتھی کہ اللہ اس میرے بھائی دی دینی خدمات قبول فرما کے اللہ ذریعہ نجات بنا دے، اللہ میرے ویر دے مالو جان اندر کاروبار اندر اللہ برکتہ پیدا فرمائے۔ تو ماشاءاللہ تسی قرآن دی تلاوت بھی سنی ہے میرے محترم قاری محمد نذیر صاحب حافظہ اللہ تعالی، تو انشاءاللہ ایک قاری ابو ذر عتیق فانی صاحب انہاں دی محبت انہاں دا پیار ہے، مناسب نہیں سی کہ مہمان آئے بیٹھے نے تے اسی بیان کریے، بندہ اچھا نہیں لگتا۔ تو آؤ اگر دعوے دے دیتی ہے تو انشاءاللہ چند منٹ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت آپ دی فرما برداری کرن دا فائدہ پتہ کتنا ہوئے گا۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر فرمایا، اللہ فرماندے نے کائنات دیو لوگو دنیا والوں مسلمانوں، جدو تسی میں رب دی گل منو گے، میرے نبی دی گل منو گے، میرے نبی دی ذات نو منو گے، بات نو منو گے، میں کائنات رب توانو 4 انعام عطا کرانگا۔ بس وہ 4 انعام دسنے نے او ذرا اللہ دے قرآن تے غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بھی بیان کرا اللہ تعالی میرے سمیت سن سارے نو انہاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا سنو کائنات دیو لوگو دنیا والو مسلمانوں، میرے نبی دی گل نو منو گے، میرے نبی دی ذات نو منو گے، میرے نبی دی بات نو منو گے، میرے نبی دی اطاعت کرو گے، میں کائنات رب دنیا اندر بھی عزت عطا کر دیاں گا، کل قیامت دے دن بھی عزت عطا کر دیاں گا۔ اللہ دے قرآن دا پہلا مقام اللہ ذوالجلال والاکرام نے فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ فرماتے ہیں اے ایمان والو گل سنو جی مولا کریمہ، اللہ کون سی بات ہے، اللہ کون سا حکم ہے، اللہ فرماتے ہیں میں رب دی گل نو من لو، میں رب دی بات نو من لو۔ اے کائنات دیو لوگوں مینوں اپنے نبی نال بڑا پیار ہے، میرا رب کہہ رہا اللہ فرماتے ہیں مینوں اپنے نبی نال پیار ہی بڑا ہے، مینوں اپنے نبی نال محبتاں بھی بڑیاں نے۔ اے کائنات دیو لوگوں آؤ آؤ میرے نبی دی گل نو من لو، میرے نبی دی ذات نو من لو، میرے نبی دی بات نو من لو۔ ہاں جدو میرے نبی دی بات نو منو گے میں کائنات رب عزت عطا کر دیاں گا۔ ہاں اے بھی گل سن لو اگر میرے نبی دی گل نہیں منو گے، میرے نبی دی اطاعت نہیں کرو گے، اے ایمان والو کائنات دیو لوگو میں کائنات رب تہاڈے تمام اعمال تباہ برباد کر دیاں گا۔ اگر میرے نبی دی ذات نو نہیں منو گے، میرے نبی دی بات نو نہیں منو گے، نہ تہاڈیاں نمازاں پڑھیاں قبول ہون گیاں، نہ صدقے خیرات قبول ہون گے، نہ حج قبول ہوئے گا، نہ عمرہ قبول ہوئے گا، نہ تہجداں پڑھیاں قبول ہون گیاں۔ عمل او قبول ہوئے گا جو میرے نبی دے طریقے دے مطابق ہوئے گا، جو سنت دے مطابق ہوئے گا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا، اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ آؤ آؤ دنیا والو، آؤ کائنات دیو لوگو، آؤ میرا
رب دی گل نو من لو تے میرے نبی دی گل نو من لو آؤ لوگو میرے نبی دی اطاعت کر لو میرے نبی دی بات نو من لو اے مولا کریمہ اللہ اے گجر کلونی دے غیور مسلمان تیرے بندے سوال کر دینے اللہ جڑا بندہ تیری گل نو مننے گا تیرے نبی دی گل نو مننے گا تیرے نبی دی ذات نو مننے گا تیرے نبی دی بات نو مننے گا اللہ تیرے نبی دی فرما برداری کرے گا اللہ سونے انہاں لوگاں نو انعام کی عطا فرمائیں گا اللہ فرما دینے ہاں ہاں جدو میرے نبی دی گل نو منو گے میں کائنات رب نو اے انداز اتنا سونا لگے گا میں رب نو اے انداز اتنا پیارا لگے گا اللہ فرما دینے انعم اللہ علیہم من النبی لوگوں پہلا انعام جدو میرے نبی دی گل نو من لو گے میرے نبی دی بات نو من لو گے اللہ فرما دینے میرے ایک نبی دی گل نو منو گے میں کائنات رب نبیاں دا ساتھ دے دیاں گا اللہ ایک نبی دی گل من دنال سونے سارے نبیاں دا ساتھ مل جائے گا بابا جی آدم دا ساتھ مل جائے گا ابراہیم خلیل اللہ دا ساتھ مل جائے گا موسیٰ کلیم اللہ دا ساتھ مل جائے گا عیسیٰ روح اللہ دا ساتھ مل جائے گا اللہ سارے نبیاں دا ساتھ عطا فرما دے گا اللہ پہلا انعام ہے اور دوسرا انعام کیڑا اللہ خو اکبر اللہ ذوالجلال والاکرام نے فرمایا والصدیقین اور لوگو جدو میرے نبی دی گل نو منو گے میرے نبی دی ذات نو منو گے میں کائنات رب سچیاں دا ساتھ عطا کر دیاں گا انج کہہ لو میرا رب کہندا ہوئے گا میرے نبی دی گل نو منو گے میں صدیق دا ساتھ عطا کر دیاں گا میں عمر فاروق دا ساتھ عطا کر دیاں گا میں پیارے عثمان دا ساتھ عطا کر دیاں گا میں پیارے علی المرتضیٰ دا ساتھ عطا کر دیاں گا جدو میرے نبی دی گل نو منو گے میرے نبی دی اطاعت کرو گے اللہ تیسرا انعام کیڑا توجہ کر دے جو کائنات دے لوگو اللہ فرما دینے والشہداء اللہ فرما دینے جدو میرے نبی دی گل نو منو گے آئے کائنات دے رب میں تیری عظمت و قربان جاوا اللہ تینو اپنے نبی نال پیار کنائے اللہ تینو اپنے نبی نال محبتہ کنیانے اللہ فرما دینے لوگو جدو میرے نبی دی گل نو منو گے میں کائنات دے رب شہیدان دا ساتھ عطا کر دیاں گا لوگو شہید کنو گیا اللہ لجرہ بندہ اللہ دے رستے اندر کافرم دنال قتال کر دائے کافرم دنال لڑائی کر دائے لڑائی کردہ جہاد کردہ جرا بندہ اللہ دے رستے اندر اپنی جان دا نظرانہ پیش کر دیندہ ہے انہوں شہید آکھیا گیا شہید دا مقام کننا ہے میرے آقا فرما دینے کائنات دے لوگو شہید خون دا قطرہ زمین تے بعد اندر گردہ ہے کائنات دا رب جنت دا داخلہ پہلے عطا کر دیندہ ہے اللہ سونیا میرے نبی نو کا میرے نبی دی گل مننے گا اللہ شہیدان دا ساتھ عطا فرما دے گا آخری انعام کیڑا چوتھا انعام کیڑا اللہ فرما دینے والصالحین لوگو جدو میرے نبی دی اطاعت کرو گے میرے نبی دی گل نو منو گے میں کائنات دا رب نیک لوگاں دا ساتھ عطا کر دیاں گا اللہ خو اکبر اللہ اگے اللہ فرما دینے وحسن اولئک رفیقا اللہ فرما دینے لوگوں اے ساتھ بہترین ساتھ ہے اے ساتھ سب تو چنگا ساتھ ہے اللہ صحابہ کرام نے قدم قدم تے میرے سونے نبی دی گل نو من کے دکھایا میرے نبی دے اشارے تو اپنی جانہ قربان کرنے والے صحابہ میرے نبی دی ایک اللہ اشارے تو اپنا مال اپنی جان اللہ دے رستے اندر قربان کرنے والے او صحابہ پھر کئی
کائنات دے رب نے صحابہ نو عظمتاں عطا کیتیاں نے اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا اللہ فرماتے نے سونیا انہاں صحابہ نے تیری گل من کے دکھائی صحابہ نے تیری فرما بداری کر کے دکھائی صحابہ نے تیری ذات نو منیا صحابہ نے تیری بات نو منیا میں کائنات دا رب انہاں صحابہ تے راضی ہو گیا تے صحابہ اپنے رب تے راضی ہو گئے اللہ لوگو جدو میں صحابہ دا اے ایمان دیکھنا جدو صحابہ دا پیار تے صحابہ دا جذبہ دیکھنا پھر میں محبت دا ترانہ کیوں نہ گا جاما ان دیتیا نے جانا صحابہ ان دیتیا نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نبی رتبے کمال دیتے نے زندہ باد زندہ باد زندہ باد اللہ اللہ ان دیتیاں نے جانا ان دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نبی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تو توجہ آقا دے اشاریاں تو قربان ہو گئے انہاں لیتے جنتاں دے اعلان ہو گئے گھر بار نالے گھر بار نالے بیوی بال دیتے نے تائیوں رب نبی رتبے کمال دیتے نے حبشی نو دیکھ لو حبشی نو دیکھ لو حبشی نو دیکھ لو ذرہ نہیں ڈولیا آگ دے انگاریاں تے لیٹ کے ہولی نہیں بولیا او جنہیں سانو حوصلے ہاں او جنہیں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نبی رتبے کمال دیتے نے اللہ اللہ صحابہ دا بڑا مقام ہے اللہ تعالیٰ نے صحابہ نو عظمت عطا کیتی ہے صحابہ نو شان ملیا ہے صحابہ نو مقام ملیا ہے رب کعبہ دی قسم ہے میرے نبی دی ذات منن دی وجہ نال میرے نبی دی اطاعت کرن دی وجہ نال میرے نبی دی بات منن دے نال کائنات دے رب نے صحابہ او صحابہ جنہاں نو کائنات دے رب نے دنیا تے جنت دیاں ٹکٹاں عطا کر دیتیاں سبحان اللہ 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 آؤ لوگو صحابہ جیسا ایمان بناؤ صحابہ جیسا اپنا جذبہ بناؤ جنہیں صحابہ نے من کے دکھایا میرے نبی دی ذات نو آؤ مسلمانوں میرے نبی دی اسی طرح ذات نو منو اللہ اللہ میرے نبی دی بات نو منو میرے آقا نے فرمایا لوگو نماز پڑھو سانو چاہیدہ ہے نبی دا فرمان سن کے نمازی بننا چاہیدہ ہے میرے آقا نے فرمایا لوگو شراب نہیں پینی اسی اپنے نبی دا فرمان سن کے شراب نو چھوڑ دیئے میرے آقا نے فرمایا لوگو گانے نہیں سننے آؤ لوگو میرے نبی دی بات من کے گانیاں نو چھوڑ دو میرے آقا نے فرمایا لوگو جوا نہیں کھیلنا آؤ کائنات دیو لوگو میرے پیغمبر دا فرمان سن کے جوا تسی چھوڑ دو گے رب کعبہ دی قسم دنیا بھی بہتر بن جائے گی قبر بھی بہتر بن جائے گی آخرت بھی بہتر بن جائے گی اللہ اکبر اللہ اسی واتے صحابہ عظمت والے صحابہ نو مقام ملیا میرے نبی دی گل منن دے نال میرے نبی دی ذات منن دے نال اللہ اللہ آج کالیاں زبانہ والے کالے دل والے کالیاں شکلہ والے صحابہ دے بارے برا برا کہن صحابہ دی شان اندر صحابہ دی عظمت اندر گستاخی کرن رب کعبہ دی قسم ہے جب تک مسلمان اندر جان ہے سانس موجود ہے اسی صحابہ دی عظمت دے ڈنکے بجان دے رہاں گے انشاءاللہ کہو انشاءاللہ اللہ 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 انہا کر تو انکار نبی دیا یاران دا انہا کر تو انکار نبی دیا یاران دا بن جا سچا حبدار نبی دیا یاران دا جنہیں نبی پاک دے صحابہ دے یار بننا چاندے اچھی کون سبحان اللہ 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 انہا کر تو انکار نبی دیا یاران دا بن جا سچا حبدار نبی دیا یاران دا
بن جا سچا یار نبی دیا یاراں دا ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے ہوئے ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے اکٹھائیے تو جو اکٹھائیے دربار نبی دیا یاراں دا سبحان اللہ توجہ غور کرنا جملہ بڑا پیارا ہے اللہ لوے ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے ہوئے ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے اکٹھائیے دربار نبی دیا یاراں دا بن جا سچا ہو بدار نبی دیا یاراں دا نہ کر تو انکار نبی دیا یاراں دا بن جا سچا یار نبی دیا یاراں دا وما علینا الا البلاغ المبین